مستفیض ہو رہے ہیں۔ اللہ دی حضور دعا ہے اللہ تعالی سانو رمضان المبارک کے کما حقوق تقاضے پورے کرنے کی توفیق عطا فرمائے۔ آقا علیہ الصلوۃ والسلام کے غلاموں، یہ اللہ تبارک و تعالی دا مہمان مہینہ ہے۔ جس طریقے ساڈے کول کوئی مہمان آتا ہے کہ اسی اس کی عزت کرنے ہاں، اس کی تعظیم کرنے ہاں، اس کا استقبال کرنے ہاں۔ یہ اللہ تبارک و تعالیٰ کا مہمان ساڈے کول آیا ہے، ان کی سانو حد درجہ دی عزت، اس کی تکریم کرنی چاہیے۔ جو اللہ تبارک و تعالیٰ نے اس ماہ مبارک دے وچ ساڈے تے عبادات لاگو فرمائیاں نے، جنہ دے اللہ رسول نے حکم بیان فرمائے، وہ عبادات سانو کما حقوق احسن طریقے دے نال ادا کرنیاں چاہیے نے۔ یہ ہے رمضان المبارک کا مقصد۔ رمضان المبارک آوے تے بندہ بے خبر پہلے 11 ماہ دی طرح ہی رہے، ٹس تو مس نہ ہوئے، سمجھ لو اللہ تبارک و تعالیٰ اس بندے تے راضی نہیں ہے، اللہ اس تے راضی نہیں ہے۔ اللہ دے حبیب علیہ السلام نے ان دے واسطے ناراضگی کا اظہار فرمایا ہے۔ جبریل امین علیہ السلام نے اس بندے کے واسطے بد دعا فرمائی ہے۔ جبریل نے بد دعا کی ہے تے نبیاں دے سلطان امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے آمین فرمایا ہے۔ غور کرو نا کہ سارے فرشتاں دا سردار، ساریاں کتاباں دا عالم، بیت المعمور دا خطیب اعظم، فرشتاں دی نورانی جماعت دا سردار، 1,24,000 کم و بیش انبیاء دا صحابی، سدرۃ المنتہا دا رہائشی، ساری کتاباں دا عالم، وہ بد دعا کرے۔ کل کائنات دا والی، جس کی خاطر اللہ نے یہ سارا جہان بنایا، وہ محبوب آمین فرما دے لے، تے غور کرو اس بد دعا دی قبولیت وچ کوئی شک ہو سکتا ہے؟ بولو، کوئی شک نہیں ہو سکتا۔ حضور علیہ السلام کے غلاموں، اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ فرمایا کہ اے رمضان اللہ دا مہمان تواڈے کول آ گیا ہے۔ آپ نے فرمایا کہ اس کی تعظیم کرو، جتنا ہو سکے اس کی تکریم کرو۔ اللہ دے حبیب علیہ السلام نے اپنے غلاماں نو شعبان المعظم دی آخری تاریخ یعنی 30 شعبان نو آپ علیہ السلام نے اپنے غلاماں نو فرمایا کہ اے میرے غلاموں، ایک اللہ تبارک و تعالیٰ دا آج بڑا ہی بابرکت ماہ مبارک آ رہا ہے۔ اللہ تبارک و تعالیٰ جو ہی یہ رمضان مبارک آتا ہے، اللہ تبارک و تعالیٰ جنتاں دے دروازے کھول دیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ رحمتاں دے دروازے کھول دیتا ہے۔ اور آپ فرما دے جے کہ اللہ تبارک و تعالیٰ دعائیاں دعاواں قبول فرماتا ہے، اور اتنا اللہ دی بارگاہ وچ دعائی عبادت نو مقام حاصل ہو جاتا ہے جتنا کہ غیر دنوں دے وچ ایک کامل ولی دی عبادت اور دعا نو شرط ہوندا ہے۔ یعنی کامل اللہ دا ولی دعا کرے، اللہ قبول فرما لیتا ہے۔ اسی طریقے جدو رمضان مبارک آتا ہے، آپ فرماتے ہیں کہ میرا گناہگار امتی بھی دعا کرتا ہے، اللہ پاک فرماتا ہے میں اس کی دعا کو قبول فرما لیتا ہوں۔ حضور علیہ السلام کے غلاموں، یہ ہمدردی کا مہینہ ہے، غم گساری کا مہینہ ہے۔ آپ فرماتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ اس ماہ مبارک کے وچ بندہ مومن کا رزق بڑھا دیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرماتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ نیکیاں دے اجر دے وچ اللہ پاک اضافہ فرما دیتا ہے۔ اس رمضان مبارک کی برکت دے نال محبوب خدا فرماتے ہیں جڑا میرا امتی ایک نفل ادا کرتا ہے،
اللہ تبارک و تعالی اس دے نفل فرضاں دے برابر اس کو ثواب عطا فرماندا ہے۔ اور آپ علیہ السلام فرماتے ہیں جیڑا میرا امتی رمضان مبارک دے وچ ایک فرض ادا کرتا ہے اللہ تبارک و تعالی اس کو 70 فرضاں دے برابر ثواب عطا فرماندا ہے۔ سبحان اللہ۔ 1 روپیہ خیرات کرتا ہے، آپ فرماتے ہیں رمضان المبارک دی برکت دے نال اللہ تبارک و تعالی اس میرے محبوب دے غلام نو، اللہ دے حبیب فرماتے ہیں میرے امتی نو اللہ تبارک و تعالی 70 یا 700 روپے کا ثواب عطا فرماتا ہے، بلکہ اس تو بھی بڑھ کے اللہ تبارک و تعالی اپنے محبوب دے امتی نو ثواب اور اجر عطا فرماتا ہے۔ سبحان اللہ۔ صدقہ فطر تو دینا ہی ہے نا، تے کیوں نہ ہوئے رمضان المبارک شروع ہوئے تو بندہ ادا کر دے، کر دینا چاہیے تاکہ غربا بڑے اچھے طریقے کے نال روزے رکھ سکیں۔ یعنی یہ کوئی ضروری نہیں کہ عید والے دن ہی دے گے، بلکہ رمضان مبارک شروع ہوئے تو صدقہ فطر بھی ادا کر دینا چاہیے ہے۔ اس کا فائدہ یہ ہوئے گا کہ جس کو ساڈا مال پہنچے گا، روپیہ پیسہ پہنچے گا، وہ اپنی ضروریات پوری کرے گا رمضان مبارک دے وچ۔ جدو رمضان مبارک دے وچ ضروریات پوری کرے گا بوقت افطار یا بوقت سحر، وہ ظاہر گل ہے دعا کرے گا، جس نے اس کو فطر ادا کیتا ہوئے گا دعا کرے گا، یقیناً ایک رمضان المبارک کی برکت اور دوسرا میرے آقا فرماتے ہیں اللہ تبارک و تعالی افطار دے وقت بھی دعا نو قبول فرماتا ہے، اس دی زبان دے وچ لفظ نکلے اللہ تبارک و تعالی قبول فرما دے اور اللہ پاک ساڈا بیڑا پار فرما دے گا۔ سبحان اللہ۔ حضور علیہ السلام دے غلاموں، یہ اللہ تبارک و تعالی نے اپنے محبوب علیہ السلام کی امت پہ بڑا کرم فرمایا ہے۔ اللہ نے رمضان مبارک عطا فرمایا اور اللہ پاک نے اس کی فرضیت کو قرآن پاک کے اندر بیان فرمایا۔ محبت نال کہو سبحان اللہ۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اللہ خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ سبحان اللہ۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اللہ فرماتا ہے اے ایمان والو، تہاڈے تے روزے میں فرض فرمائے نے جس طرح تہاڈے تو پہلے لوگاں تے فرض فرمائے تاکہ تہانوں تقوی دی دولت نصیب ہو جاوے۔ میرے لجپال نبی دے غلاموں، ایتھوں پتہ چلدا ہے کہ ہر دور دے اندر روزے دی فرضیت ضرور رہی ہے، لیکن میرے نبی دے غلاموں پہلیاں قوماں روزے ضرور رکھدیاں سن، انہاں دا طور طریقہ مختلف سی۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اے یاد رکھو انہاں دے روزے بہت لمبے سن لیکن ثواب گھٹ سن۔ اللہ نے اپنے محبوب دی امت نو اے مقام عطا فرمایا ہے، محبوب خدا دے امتی دا روزہ پہلا دی نسبت چھوٹا ہے لیکن ثواب اللہ انہاں تو زیادہ عطا فرماوے گا۔ پہلیاں قوماں دا روزہ جدو کیتی افطاری بس اوہی ساری ہے، پہلیاں قوماں دے اندر ساری دا وجود کوئی نہیں سی، جدو افطاری کیتی بس اوہی ساری ہو گئی۔ جدو رات ہوندی سی جڑا سو جاتا سی، سون تو بعد جدو بیدار ہوندا سی روزے دے احکام لاگو ہو جاندے سن، ہن کھا پی نہیں سکدا سی، لیکن میرے نبی دے غلاموں اللہ نے اپنے محبوب علیہ السلام دی امت نو اے مقام عطا فرمایا۔ میرے نبی دے غلاموں اللہ فرماتا ہے احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن
لباس لکم وانتم لباس لہم. میرے نبی دے غلاموں تہاڈے تے میں اے آسانی فرمائی ہے رمضان المبارک دیاں راتاں دے وچ تہاڈے واسطے صبح پاؤ پھٹن تک یعنی اذان فجر تک اللہ فرماندا ہے تہاڈے واسطے سارا کھانا پینا میں حلال تے طیب تے جائز فرما چھڈیا ہے. پہلیاں قوماں واسطے سہولت نہیں سی، یہ حضور دی امت واسطے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اس طرح یہ یاد رکھ لو پہلیاں قوماں دے اندر ساری کوئی نہیں سی، روزہ ضرور رکھ دے سن میرے نبی دے غلاموں. او قوم اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دی ہوگے یا حضرت نوح علیہ السلام دی قوم ہوگے یا حضرت ابراہیم خلیل اللہ دی جناب والا قوم ہوگے، او بنو اسماعیل میرے نبی دے غلاموں یا بنو اسرائیل میں یاد رکھ لو پہلیاں قوماں دے اندر ساری دا کوئی انتظام نہیں سی. اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا میرے غلام یہودی بھی ساری کوڑی کر دے سن، عیسائی بھی ساری نہیں سی کر دے. آپ فرماتے نے میرے غلام تو اٹھ ساری کر کیونکہ فَأَنَّ فِي السَّحُورَ فِي الْبَرْكَةِ. آپ فرماتے نے اللہ نے تیری ساری دے وچ برکت رکھ چھڈی، ساری تو کرنا ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام خوش ہوندے نے میرے نبی دے غلاموں یاد رکھو جس طرح حضور علیہ الصلوۃ والسلام اپنے ہر امتی دی خاطر قبر دے وچ جلوہ گر ہوندے نے، اسی طرح محبوب خدا اپنے ہر امتی نو جیڑا ساری دے وقت اٹھدا ہے بیدار ہوندا ہے اے خود نہیں جاگدا بلکہ کملی والے دی نظر رحمت وچ ہے. اللہ دے محبوب اپنے امتی نو خود بیدار فرماندے ساری کرنا بہت بڑی سعادت ہے. میرے لجپال نبی دے غلاموں بہت بڑا انعام ہے. اللہ دے حبیب فرماندے نے پہلیاں قوماں دے اندر روزہ سی ساری کوئی نہیں سی. حضور فرماندے نے ہن میرے غلام تو جدو ساری دے واسطے اٹھے گا توجہ کر میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اللہ دے حبیب نے فرمایا جدو میرا امتی ساری دے وقت آپ فرماندے نے بستر تو اٹھدا ہے اللہ دی رحمت دا فرشتہ دعا کردا ہے باری تعالی اس نے بستر چھڈ دتا ہے تو جنت دا اس نو بلند والا بستر عطا فرما. میرے آقا فرماتے ہیں پھر وہ میرا امتی جدو اپنی جتی پہندا ہے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ او فرشتہ عرض کردا ہے کہ باری تعالی یا رب جلیل جدو پل صراط تو گزر ہوے قیامت دا دن ہوے یا اللہ اس بندے دے قدماں نو سلامت رکھنا. میرے لجپال نبی دے غلاموں جدو اٹھ کے چلدا ہے اللہ دے حبیب نے فرمایا جدو کپڑا پہندا ہے پھر کپڑا اس دے واسطے دعا کردا ہے یا اللہ اس نو جنت دا اعلی لباس عطا فرما دے. آپ فرماتے نے پھر او جدو وضو کردا ہے وضو دے پانی دا ہر ہر قطرہ اللہ دی بارگاہ دے وچ عرض کردا ہے کہ باری تعالی اس دے جسم نو طیب تے پاک فرما دے. میرے لجپال نبی دے غلاموں پھر اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا وہ جدو وضو کردا ہے وضو کرن تو بعد آپ فرماندے نے جدو مصلی تے کھڑا ہوندا ہے منہ قبلہ دی طرف ہوندا ہے اس وقت بیت اللہ بھی اس کے واسطے دعا کردا ہے کہ باری تعالی اس دی قبر نو یا اللہ روشن فرما دے. پھر میرے محبوب علیہ السلام نے فرمایا جدو وہ نماز دی نیت بندا ہے مطلب کی ہے جدو وہ بندہ تہجد دے نوافل ادا کردا ہے ساری دی ایک حکمت ایوی ہے کہ میرے محبوب دا امتی جدو ایک مہینہ
روزانہ بیدار ہوے گا اللہ دے حبیب فرماتے نے تہجد دی عادت آ جاوے گی جدوں تہجد دی عادت پہ جاوے گی اللہ محبوب دے امتی دے سر تے ولایت دا تاج رکھ دے تہجد چھڑ کے ولی نہیں بنتا کی تہجد چھڑ کے کہ پانچ نہیں پڑھتے تو کہندے نسی غوث پاک دے پائے دے ہیں یاد رکھو اے دھوکھا اے اپنی ذات نال دھوکھا میرے نبی دے غلاموں بغیر تہجد دے بھلی کوئی نہیں بنتا حکمت بھی اے ہوئی ہے راز بھی اے ہوئی ہے میرے لجپال نبی دے غلاموں اللہ دے حبیب نے فرمایا پھر جدو نیت بندا ہے دعا کردا ہے اس وقت رب تعالی دی رحمت خود پکار کے فرما دیے اے بندے ہن تیرا کم منگنا ہے میرا کم عطا فرما دے تائیں تے اسی کہنے آئے دن رحمتاں دے لائی فضلاں جھڑی کھلے در جنت دے ٹولی حوراں دی کھڑی آیا ماہ رمضان اونچی جس دی ہے شان اس پاک مہینے رب بھیجیا قرآن ویلے ہن برکتاں دے زمین موتیاں جڑی تائیں تے اسی کہنے اٹھ جاگ روزے دارا ویکھ رب دا نظارہ نور جگمگ کردا اے جگ سارا ویلے ہن برکتاں دے زمین موتیاں جڑی آئے دن رحمتاں دے لائی فضلاں جڑی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں یاد رکھو کائنات دے اندر جدوں بھی جس نو جو کچھ بھی ملا ہے اللہ تبارک و تعالی نے کملی والے دے صدقے عطا فرمایا ہے سانو قرآن ملا اے محبوب خدا دا صدقہ سانو ایمان ملا اے بھی کملی والے دا صدقہ میرے لاجپال نبی دے غلاموں اگر اللہ نے رمضان المبارک بھی عطا فرمایا ہے کملی والے دے صدقے ہی عطا فرمایا ہے رمضان اللہ نے حضور دا صدقہ ہی عطا فرمایا میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اور ہر رحمت ہر نعمت ہر شرف ہر فضیلت اللہ تبارک و تعالی نے کملی والے دے قدماں دے نال وابستہ کیتی ہے میرے نبی دے غلاموں اج بندے بڑے بڑے اگے جان دے چکر وچ نے کوئی کہندا ہے میں چاند تے سیاراں تے ستارہ تک پہنچنا چاہنا وا اے یاد رکھ لو میرے نبی دے غلاموں کائنات دی ہر فضیلت کائنات دا ہر رتبہ کائنات دی ہر بلندی اللہ نے اپنے محبوب دے قدماں دے نال وابستہ فرمائی ہے سبحان اللہ حضور دے قدم چھڑ دے بنا تے کوئی فضیلت نہیں ہے کوئی بلندی نہیں ہے کوئی شرف نہیں ہے بلکہ حضور دی بارگاہ دے وچوں ہر قانون ملدا ہے جڑا نبی دا در چھڑ دے تے کبے مینوں کوئی ہور قانون تے راہ لبے گا غلط ہے بے بنیاد ہے کیونکہ میرے لاجپال نبی دے غلاموں صحابہ کرام نو بھی جدوں کوئی مشکل پیش آندی ہے ہر صحابی حضور دی بارگاہ دے وچ حاضر ہوندا ہے اگر کسی